لے کے چایا عید دا لے کے چایا شکر جو سا وچ سایا مل نبیاں دا نمیں تساں سننے کلام دے میں تساں تھوڑا جا پرانے دور جو لے کے جانا 1988 دے بیچے دو محمد علی زہری قصوری صاحب رحمت اللہ علیہ سانے پاکستان پیر صاحب نے آپ نے سنیا بھی ہوگا انہوں نے میں انہوں دی یاد اچھ کچھ چند اشار پڑھنا چاہنا ہوں بڑا سیدھا سادہ جا انداز ہوتا ہے ریکارڈنگاں سن دے رہنے ہیں تو مگر ساؤنڈ سسٹم یہ تو کوئی نہیں سن لگ دے اور ساتھیاں یونٹا مگر سنن علیہ دی آواز یقین کرو کہ وہ پڑھنے لے تو بھی زیادہ مجمع وچ حالتاں پہ آ جاندی ہیں سن زہری صاحب دے انداز میں کچھ اشعار پیش کر رہے ہیں کہ میری جان پشان کی پوچھنے میں کملا میں چلا میری جان پشان کی پوچھنے میں کملا میں چلا میرے منہ کے نام نبی دالوں کی کر دینی اللہ اللہ کر دینی اللہ اللہ حشر دیارے ساڑے ہاتھ وچ ہونا یاد پلا ہونا یاد پلا حشر دیارے ساڑے ہاتھ وچ ہونا یاد پلا تے سہن جگ تو ہوئے کروڑا سب تیرے تو تھلے سوہنے جگتے ہوئے کروڑوں سب تیرے تو تھلے تیری ساریاں سوہنیاں بچوں ہو گئی بلے بلے ہو گئی بلے بلے تے ساری دنیا رب نو دوڑے رب تینوں سنیرے گلے ساری دنیا رب وال تقدیر رب تقدائی تیرے والے تقدائی تیرے والے اور تو آنکھ رہے ہیں 1988 زہری صاحب نے پہلی دفعہ کلام پڑھے اور پوری دنیا نے ایک دفعہ گونجیا دے آج بھی پڑھو اس مصرے دا اپنا ہی مزہ ہے کہ دنیا تے آیا کوئی تیری نام مثال دا میں لب کے لے آواں کتھوں سوہنا تیرے نال دا میں لب کے لے آواں کتھوں سوہنا تیرے نال دا میں لب کے لے آواں تسیں بھی آکھو میں لب کے لے آواں کتھوں سوہنا تیرے نال دا میں لب کے لے آواں کتھوں سوہنا تیرے نال دا میں لب کے لے آواں کتھوں سوہنا تیرے نال حلیمہ آباد میں سرکار کو لے کر بولی میں لب کے لے آواں کتھوں سوہنا تیرے نال دا میں لب کے لے آواں کتھوں سوہنا تیرے نال دا اے نصیحتاں دا ایڈا زور کیوں ہے بھلا میرے لئی تلقین کیوں ہے بولٹے دے تاجدار پیر سید مہر علی شاہ جی سرکار حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ دے عشق دی ترجمانی کر دیا حسن مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے شعر کہنے تیرے بھائی سنیا دے چار مصرے کہ اے نصیحتاں دا ایڈا زور کیوں ہے بھلا میرے لئی تلقین کیوں ہے سوہنے نبی دے نال میں پیار پایا
حسین جو ہے میں لب کے لے آواں کتوں سونا تیرے نال دا میں لب کے لے آواں کتوں سونا تیرے لب کے لے آواں کتوں سونا تیرے نال دا وأحسن من قلم تركت عيني وأجمل قلم طلد النساء خلقت مبرأ من كل عيب كأنك قد خلقت كما تشاء زہری صاحب نے کہنا چارہ مصریہ دا چارہ لائنہ ترجمہ لکھے ہیں کہ کملی والیا سونیا محبوبہ سونا تیرے جیا نظری آئی نہیں ایڈی شان تے حسن جمال تیرا کسے ہور مانے پت جائی نہیں مرضی بنا رب بنائی لب کے لے آواں کتوں سونا تیرے نال دا میں لب کے لے آواں کتوں سونا تیرے نال دا دنیا تے آیا کوئی تیرے نام ساتھ تے حسن تیرا حسن تیرا پانی مرے عشق بھی غلامی کرے بچن سینہ چیر دے جے انگلی اشارہ کرے تے جڑایوں نو ویکھے پھرے دل نو سنبھال دا جڑایوں نو ویکھے پھرے دل نو سنبھال دا میں لب کے لے آواں کتوں سونا تیرے نال دا میں لب کے لے آواں کتوں سونا تیرے نال دا کہ حسن جدا پانی پرے حسن جدا پانی پرے عشق بھی غلامی کرے وہ چند سینہ چیر دے جے انگلی اشارہ کرے تے جڑایوں نو ویکھے پھرے دل نو سنبھال دا جڑایوں نو ویکھے پھرے دل نو سنبھال دا میں لب کے لے آواں کتوں سونا تیرے نال دا ڈاکٹر صاحب ہر سال محفل سجانے تو اس دور ہی علامہ صاحب اس نات دا میں نیازی صاحب دا بڑا دور دورہ ہوتا سی تے تسی بھی یہ دیوانے محفل آ کے محفل نو سجاندے ہو اہتمام کر دیں تے مگر ڈیوٹی انہوں جنہوں سرکار پسند فرمان دیں وہی محفل آن دیں وہی محفل سجان دیں وہی سنان دیں اس گل تے ساڈا ایمان ہے ادھروں توفیق ملتی ہے اپنا کسی دا کوئی زور تے بہادری نہیں تے پھر سارے نے آکھنا ہے کہ محفلاں سجاؤندے نے دیوانے سرکار دے محفلاں سجاؤندے نے دیوانے سرکار دے دیوانہ بولے بس محفلاں سجاؤندے نے دیوانے سرکار دے محفلاں سجاؤندے نے دیوانے سرکار دے محفلاں سجاؤندے نے دیوانے سرکار
گان والے، نہ تو لکھن والے، نہ تو سنن والے، نہ تو خان آمن، نہ تو سنان والے۔ تے کتھے ہیں محبوب دا نام سن کے ذوق شوق نال نعرے لان والے، او پہلا جان کے جنت دے وچ سردار میلاد مناوے، بس محفلاں سجاوندے نے دیوانے سرکار دے، محفلاں سجاوندے نے دیوانے سرکار دے، بول محفلاں سجاوندے نے دیوانے سرکار دے، دیوانے سرکار دے، پروانے سرکار دے، دیوانے سرکار دے، پروانے سرکار دے، تے گود وچ لا کے حلیمہ سرکار نوں، اے گود وچ لا کے حلیمہ سرکار نوں، او مٹھے مٹھے گاؤندی سی ترانے سرکار دے، بول میٹھے میٹھے گاؤندی سی ترانے سرکار دے۔ ایک ترانہ سرائکی دے شاید ایک قطع لکھیا، اللہ جدو سرکار بچپنے دی عمر اما دائی حلیمہ رضی اللہ تعالیٰ عنہ دی کٹیا پنگوڑے جلوہ گر نے، تے آپ کدی سرکار دے چہرے وال ویکھ دیا نے، کدی اس آسمان دے چاند وال ویکھ دیا، تے اس چاند نو مخاطب ہو کے سرائکی دا شاعر بولے، آپ کی فرمانیاں نے کہ اے چاند اے چاند میری من ایڈا فخر نہ کر، کتے اپنا چانن گواوے سے، ہونا ٹپ کے لنگے اس نگری تو، کتے گرے دی ذات وچ آوے سے، اتھے میرا مدنی چل رہن آئی، جے ایدے نال ٹکراوے سے، او یا ملک دیانا چھڑ دے سے، یا اپنی راہ بدلاوے سے، او مٹھے مٹھے گاؤندی سی ترانے سرکار دے، میٹھے میٹھے گاؤندی سی ترانے سرکار دے۔ سارے حرام دا نچوڑ شیر کہ اوتھے ساڈے املا دا مل اے ہو کہنا ہے، کہ اوتھے ساڈے املا دا مل اے ہو کہنا ہے، او سانو ملنی ہے جنت بہانے سرکار دے، ملنی ہے جنت بہانے سرکار دے، ملنی ہے جنت بہانے سرکار دے۔ انہیں ایک ایک دو دو شعر معاشہ دے میں کمپلیٹ کر کے اپنی حاضری مکمل کچھ دیکھنا چھڑ وے تے لو مدینے دی تجلی انشاءاللہ دو انہوں کٹھے، ہاں جی وہ بھی منقبت آخر تے، ہاں جی وہ بھی آگے مثلا، ہاں اسناد دے نال دو شعر ایڈ کرانگا چراغے گولڑا دائی کلام، کہ عجب رنگ پر ہے بہار مدینہ۔ سبحان اللہ کہہ رہے ہیں، اللہ کرے تجھے جلدی تو جلدی اس در دی حاضری تو سنو نصیب ہو۔ عجب رنگ پر ہے بہار مدینہ، کہ سب جنتیں ہیں نثار مدینہ۔ اور مبارک رہے عدلی بات میں
مدینے کی تجلی سے لگائے ہوئے دل کو ہم مطلع انوار بنائے ہوئے دل کو ہم مطلع انوار بنائے ہوئے اور کشتیاں اپنی کنارے سے لگائے ہوئے اور وہ کیا ڈوبے جو محمد کے طرح آئے ہوئے وہ کیا ڈوبے جو محمد کے طرح آئے ہوئے کہ کترا کھما کوئی نہیں مار سکتا ملکوں وچ قانون نظام لکھیا اور سانو دوزخ دی اپنے شان راکی اور ساڈے پٹے تے محمد دا نام لکھیا کیا وہ ڈوبے جو محمد کے طرح آئے ہوئے ہیں اور حاضر و ناظر حاضر و ناظر اور نور بشر غیب کو چھوڑ کیوں چھوڑ بس شکر کر وہ تیرے عیبوں کو چھپائے ہوئے ہیں شکر کر وہ تیرے شکر کر وہ تیرے عیبوں کو چھپائے ہوئے ہیں سن کو جیوے کھنا چھٹ تو سنبھلیاں دے ہاتھ لاجوے جی تو سنبھلیاں دے ہاتھ لاجوے ہاں سنو کو جیوے کھنا چھٹ تے آسا چھڑنا تیرا مصرا چھڑا کے سبحان اللہ دی آواز آوے راکھو سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری ماشاءاللہ پیر صاحب شریف لے آ رہے ہیں شعر سنو ذرا ایک دفعہ پھر مصرا چھڑا دے تو آکھنا سبحان اللہ ایک دفعہ آکھو سبحان اللہ کہ آسا چھڑنا تیرا ڈرنا تیرے قدماں دے وچ مرنا تیرے قدماں دے وچ مرنا تے سن روز حشر دا ڈرنا او سن روز حشر دا ڈرنا کوئی ساڈا وکیل دے جج میں کوئی ساڈا وکیل دے جج میں تو سنبھلیاں دے ہاتھ لاجوے جی تو سنبھلیاں دے ہاتھ لاجوے سنو تیری ذات کے مانے جنہوں اپنے عملہ دے مانے بے شک نہ بولے جنہوں حضور دی رحمت دے مان دے آسرہ ایک دفعہ کو سبحان اللہ کہ سنو تیری ذات تے مان سنو تیری ذات تے مان تیری دید ہے سادہ حج
تیری دید ساڈا حج وے تو سنبھلیا دے ہاتھ لج جی تو سنبھلیا دے ہاتھ لج وے ساڈا وکیل تے جج وے تو ساڈا وکیل تے جج وے تو سنبھلیا دے ہاتھ لج وے جی تو سنبھلیا دے ہاتھ لج وے تے تیرے نام چوم دے لب وچوں دسدا سانوں رب وے کہ تیرے نام نوں چوم دے لب وے وچوں دسدا سانوں رب وے ہاتھ بن کے نال ادب دے جی ہاتھ بن کے نال ادب دے تیری دید کرا رج رج کے تیری دید کرا رج رج کے تو سنبھلیا دے ہاتھ لج جی تو سنبھلیا دے ہاتھ لج صاحب دا بڑا شوق نال بار بار دو شعر میں پیش کر دینا نعت خان آج کل بڑے تھکے پر تسی ساڈے تو زیادہ نہیں تھکے چپ زیادہ تسی انج لگدا کہ تسی زیادہ ساڈے تو تھکے ہو نال تسی بھی بول اے سائیڈ تو کچھ ساتھی تے اے جڑے فرنٹ والے نے اے ماشاءاللہ ڈاکٹر صاحب نے بڑے ایکٹیو بندے بٹھائے نے تسی بھی سارے بولو کہ ٹھنڈ تھانوں گھٹ لگے گی کہ علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینو علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینو علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینو علی باج محمد دا علی باج محمد دا کوئی پیر وکھا مینو علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینو علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینو جی اگر کوٹ جس فتح کیتا اس نو علی نہ آکھاں تے کی آکھاں جھکا فقر دا رب عطا کیتا وہ سے جلی نہ آکھاں تے کی آکھاں تے جدے حق ہدا ہوں اعلان کردا گلی گلی نہ آکھاں تے کی آکھاں سرور شاہ مرید جو علی دا ہے اس نو ولی نہ آکھاں تے کی آکھاں علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینو علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینو اچھی ذات علی دی ہے اچھی ذات علی دی ہے کائنات علی دی ہے علی جتنی کسے دیوی علی جتنی کسے دیوی جاگیر وکھا مینو علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینو علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینو ادا ہاتھ ینگل لائے ادا ہاتھ ینگل لائے چہرہ
والدے گرامی دی شان اور میں اپنی فرمائش دی اپنی مرضی نال تو سانو حسنین کریمین دی والدہ اما فاطمہ تو زہرا رضی اللہ تعالیٰ عنہ شعر بھی سن لو کہ ملکہ کونین فاطمہ ملکہ کونین فاطمہ نبی دے دل دا چین فاطمہ ملکہ کونین فاطمہ نبی دے دل دا چین فاطمہ نبی دے دل دا چین فاطمہ تے حسن تیرا پہلا لاڈلا حسن تیرا پہلا لاڈلا حسن دوسرا حسین فاطمہ دوسرا حسین فاطمہ دوسرا حسین فاطمہ نبی دے دل دا چین فاطمہ اور بہت بڑا شعر توجہ نال سنیا جی کہ تیرے ہون تے تیری قسم مصطفیٰ نہ بین فاطمہ مصطفیٰ نہ بین فاطمہ مصطفیٰ نہ بین فاطمہ مصطفیٰ نہ بین فاطمہ تے سارے شاہ تے سارے بدا تیرے در تو لین فاطمہ بس تیرے در تو لین فاطمہ ملکہ کونین فاطمہ نبی دے دل دا چین فاطمہ دنیا کشمیر دے بڑا خوبصورت پیغام دے دور تے بڑیاں سچیاں تے کھریاں گلاں اہل طریقت پیسا بھی بیٹھے یہ گلاں بڑیاں سیدھیاں سادیاں اولیاء نے لکھیاں نے سنو کہ پیڈو وانگ حلیمی تیری سارے اپنے اپنے گریباں چ ویکھنا کہ بھیڈو وانگ حلیمی تیری او نیت دے بھگیاڑا صورت وانگ فرشتیاں جا پہ دکھا گیا سارا واڑا صورت وانگ فرشتیاں جا پہ دکھا گیا سارا واڑا تے میری ناکر بندے ہو نا میری نا تیری ہو چار دنالا اے میلائی دنیا تے پھر مٹی دی تیری ہو چار دنوں دا میلائی دنیا تے پھر مٹی دی تیری چاندوش ہے آج امیر المجاہدین سربراہ
تحریک لبیک ہر اکھ نام میں انہاں دے اس جدائی دے وچ جڑے میاں صاحب دے اے شعر نے نا وہ ہر جلسے جو سندے ہوندے سن سبحان اللہ کہ قدر نبی دا کی جان ہو دنیا دار کمینے قدر نبی دا جانن والے اور سوگن وچ مدینے تے قدر پھلا دا بلبل جانے اُتا صاف دماغ والی او قدر پھلانا او گرج کی جانے او مردے کھامن والی تے قدر یوسف دا معلوم ہو بایا مصر گیا نو قدر نبی دا معلوم ہو سی قبراں وچ گیا مجاہدین دے واسطے میں شعر پڑھنا چاہنا کہ اکھاں تارے لگیاں ہویاں پتا ویکھن دا سجن دے عاشق تے شہید محمد او نہیں محتاج کفن دے شہید محمد وہ نہیں محتاج کفن دے تے ٹر گئے یار محبتاں والے ہوتا نالی لے گنہا سے وہ دل نہیں لگدا یار محمد تے جائے کیرے پاس تے لے او یار حوالے رب دے ہن لمبی پئی جدائی حشر دہاڑے او پھر ملوں گے تے ہور امید نہ کائی حضور دے غلامہ دا شان میاں صاحب دی زبانی ایک شعر رسول اللہ آخری شعر میں حاضر حضور دے صحابی رسول حضرت سفینہ رضی اللہ تعالیٰ عنہ جنگل جا رہے نے رستہ بھول گئے وہ کو ایک شیر آیا شیر دی بڑی دہشت ہوگی آپ گھبرائے نہیں شیر جدو آیا انہوں کہہ دیں سن حملہ کرن تو پہلے کہ گل سن نہیں میں اودا صحابی ہوں اودا غلام ہوں جدے واسطے کائنات پیدا کی تھی میاں صاحب ہدایت المسلمین کتاب دے اندر لکھ دیں کہ اس شیر نے آپ دی قدم پہنچی کی تھی اور آپ نے اس شیر دی عرض اپنے شیر دے وچ لکھی آپ فرما دیں کہ شیر گیا سفینہ اور سن رہی راجہ جیر غلام رسول اللہ دے اسی غلام ہونا جیر غلام رسول اللہ دے اسی غلام ہونا سبحان اللہ ماشاءاللہ بڑی روپر بر اور کیفہ برحاضری جناب راجہ شہباز حسین کیانی صاحب سرور کنین کی بارگاہ میں نظرانہ یقینت پیش کرنے کی سعادت حاصل کر رہے تھے کیا پوچھتے ہو ان اشکوں کا یوں ہی تو نہیں ہم روتے ہیں کیا پوچھتے ہو ان اشکوں کا یوں ہی تو نہیں ہم روتے ہیں
مصروف ثنا دل آنکھوں میں محبوب دو عالم ہوتے ہیں، مصروف ثنا دل آنکھوں میں محبوب دو عالم ہوتے ہیں۔ میں ملتمس ہوں مقرر چی بیان حضرت مولانا حافظ محمد عمار شاکر رضوی صاحب سے تشریف لاتے ہیں اور اپنی گفتگو سے ہمارے قلوب کو منور و معطر فرماتے ہیں۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، دایاں ہاتھ بلند کرتے ہوئے نعرہ رسالت، ابھی بھی ہاتھ نیچے ہیں، دایاں ہاتھ بلند کرتے ہوئے نعرہ رسالت، نعرہ حیدری سیدی مرشدی۔ الحمدللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين وعلى آله وأصحابه